علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا دل وچ رکھ کے پیار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا ایسا ہے کردار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی اللہ دا محبوب و بندہ بن جاوے اللہ دا محبوب و بندہ بن جاوے جیڑا بھی حبدار علی دے بچیاں دا جیڑا بھی حبدار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی منگ لے راہب جن نے پتر منگنے نے منگ لے راہب جن نے پتر منگنے نے لگیا اے دربار علی دے بچیاں دا لگیا اے دربار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی ویکھی ساری خلقت تیری ہو جاسی ویکھی ساری خلقت تیری ہو جاسی بنتے سہی ایک بار علی دے بچیاں دا بنتے سہی ایک بار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی جیڑا آندا چولیاں پر کے جاندا اے
جیڑا آندا چولیاں پر کے جاندا اے ایسا ہے کاروبار علی دے بچیاں دا ایسا ہے کاروبار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی سر تو مشکل ٹل جاوے گی فاروقی گج کے نعرہ مار علی دے بچیاں دا گج کے نعرہ مار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے بچیاں دا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی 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 مولا علی مولا علی مولا علی مولا علی علی مولا علی علی مولا علی علی اللہ والیاں تیرے نیڑے آتے غم تیرے بک جان گے بس اللہ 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 بس اللہ اللہ ورد پکا بس اللہ اللہ ورد پکا تے غم تیرے بک جان گے اللہ